سنگیو مترو، کی حال چال؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اے تے ہمیشہ انسان دے نال رہندا اے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ جناب، جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید اے سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے نیں، ساریاں نوں گزارش اے براڈ نوں لائک کر دیو۔ جیہڑے لوگ بعد وچ آن گے، جیہڑے لوگ نویں آ رہے نیں، اوہناں نوں گزارش اے اوہ جناب چینل نوں سبسکرائب کر لون۔ جی معزز ناظرین، تہانوں اج the broad تہاڈے کول چل رہی اے، نہیں چل رہی، رکی ہوئی اے، کی مسئلہ اے، کی مسائل اے، جناب ضرور دس دینا۔ اللہ پاک تہانوں سدا سلامت رکھے اور ہمیشہ تسی ہسدے وسدے دسدے رہو۔ آواز کھولیا جی۔ جتنے تک میری آواز جا رہی، جیہڑے مینوں سندے نیں، جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، اوہناں نوں کہواں گے خدا حافظ۔ جی معزز ناظرین، جناب، سب توں پہلے سونیا عزیز تشریف لے کے آئیاں نیں، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے تے کون جتنے تک میری آواز جا رہی اے، جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے جناب دوست بعد وچ تشریف لیان، اوہناں نوں گزارش اے کہ چینل سبسکرائب کر لین۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، اردو سپیکنگ اور ایہہ پنجابی سپیکنگ اے۔ اس تے شاعری ہوندی اے، گلاں باتاں ہوندیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کدی وی نہیں ہوئی۔ تے جناب، حمد باری تعالیٰ توں فیر آغاز کر دینے آں۔ اج دی جیہڑی براڈ اے، ایہہ بہت خاص اے۔ جتنے کہ احباب آ رہے او، میری دعا اے کہ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں۔ کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ تیرے جیہا کوئی نام مٹھا نہیں مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نہیں مولا۔ میرے سچے مولا، جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں۔ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق اے، کدی ساویں آ تینوں ویکھن دا شوق اے۔ کسے مینوں دسیا اے جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر قل اللہ نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا اے الفت توں چنگی، نہ پاوے اوہ کپڑے نہ پھیرے اوہ کنگھی۔ اوہ صورت توں پا کے اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا، نہ بچہ، نہ اوہ نوجوان ہے، نہ اوہ باڈی بلڈر، نہ اوہ پہلوان ہے۔ نہ کھیتی، نہ باڑی، نہ ڈنگراں دا رولا، تے ہے تے ہے پورے عالم دا مولا۔ دبا کے توں سب راز سینے چلا جا، توں بغداد جا کے مدینے چلا جا۔ مدینے چ سجنو کیا مل گیا ہے، ملے مصطفیٰ تے خدا مل گیا ہے۔ جناب، ساریاں پنجابیاں نوں جناب جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے، بہت شکریہ۔ سب توں پہلے سونیا عزیز، سونیا عزیز ثنا خان نیں اور اوہ ساڈے نال تشریف لے کے آئیاں نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ دوسرے نمبر تے کون نیں؟ اپنے کمنٹ کر کے اپنے ہوون دا ضرور احساس دینا کہ ساڈے نال کون کون لوک نیں اور کیہڑی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ براڈ پاکستانی ٹائم دے مطابق رات 9 وجے وی میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونا واں، 8 وجے توں لگ کے 9 وجے تکر، اور دن نوں وی جناب تہاڈی خدمت وچ لے کے حاضر ہونا 9 وجے توں 10 وجے تکر۔ اس توں علاوہ اک اپنا خیال ٹی وی یوٹیوب چینل ہے، جیہدے اتے غالباً 6 سال توں مسلسل محنت ہو رہی ہے۔ اس تے ویوز the بڑا مسئلہ ہے اور دوستاں نوں گزارش ہے کہ اس چینل نوں اک واری ضرور جا کے وزٹ کرنا، بہت کجھ تہانوں سکھن نوں ملے گا۔ اللہ کریم تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جی، جیہڑے لوک ساڈے نال براڈ تے نیں جناب، کمنٹ کر کے اپنے ہوون دا ضرور احساس دیوانا کہ تسی کیہڑی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو اور کون کون سانوں ویکھ رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، کمنٹ کر دینا۔ میرے کول شاعری ہے، میں شاعری دی طرف جا رہیا۔ ان شاء اللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے شعر سن کے۔ اور جتن تکر کچھ لوکاں دا انتظار وی ہے، جیہدے وچ محمد عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ محترمہ صغریٰ بتول دا تعلق عرب دی سرزمین دے نال ہے۔ تہاڈا جی آیاں نوں، خوش آمدید۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی سدا سلامت رہو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ مینوں اجے تکر کافی لوکاں دا انتظار وی ہے، باقی لوک کیوں نہیں آ رہے براڈ تے، انہاں دا انتظار وی ہے۔ اور بہرحال جدوں وی کسے نے کوئی رابطہ گھٹ کرنا ہووے نا، تاں سب توں پہلے اوہدے کول ہوندا ہی ایہو قانون ہوندا ہے، اوہ تہانوں اگنور کرنا شروع کر دے گا، مس کرنا، مطلب جس طریقے کہ پہلے انہاں دی ہوندی ایکٹیویٹی، اوہ کرنی چھڈ جاوے گا، تہاڈے توجہ ہٹ جائے گی اوہدی۔ اور کچھ لوک ایسے ہے نیں براڈ دے اتے جیہڑے کہ براڈ تے بالکل آنا ہی نہیں چاہندے۔ کوئی مسئلہ نہیں، اگر نہیں آنا چاہندے تاں کوئی وی گل نہیں ایسی۔ حمزہ صاحب تشریف فرما ہوئے نیں جناب۔ حمزہ شبیر آکھدے پئے نیں ہیلو جی، وعلیکم ہیلو۔ کی حال چال ہے جی حمزہ صاحب؟ تسی ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو؟ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ براڈ تے آون دا بے پناہ شکریہ۔ تسی جناب کل وی ساڈے نال براڈ تے رہے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جی جناب، گل بات ہو رہی ہے ساڈی کہ اج the topic آ اگنور کرن والے لوکاں دا طریقہ واردات کی ہوندا، جیہڑے اگنور کردے نیں، اوہ کس طریقے اگنور کرن دا۔ سب توں پہلے مڈ بندے جیہڑے زیادہ توں زیادہ پیار محبتاں جتاون والے لوک ہوندے نیں، جدوں تہاڈے کولوں اک جاندے نیں، اوہ فیر سب توں پہلے ایہہ کرن گے کہ تہانوں اپنا ایہہ رونا پٹنا شروع کر دین گے کہ ساڈے کول ٹائم نہیں ہے، اسی بزی ہیں، اور اگنور کرنا شروع کر دین گے، موقع تے ٹائم تے نہیں پہنچن گے، اور اس طریقے دی اگنور منٹی شروع ہو جائے گی تہاڈے نال۔ جدوں ایہہ معاملات ہو جاون تے سمجھ جانا کہ اگلا بندہ تہاڈے کولوں اکتا چکا ہے۔ اور کسے دے پچھے نہیں دوڑنا چاہیدا۔ جیہڑا تہاڈے کولوں ہتھ چھڑا کے جا رہیا، اوہدے پچھے نہ جاؤ۔ پاک علی نے فرمایا، اوہدے پچھے جاؤ گے تے ہور تہانوں زیادہ مزید نقصان پہنچے گا۔ ساڈے کول اج پنجابی دی کافی ساری شاعری ہے، ان شاء اللہ تعالیٰ تسی سنو گے تے تسی لطف اندوز ہو جاؤ گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ اپنا چینل ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اللہ کریم تہاڈے ایمان دا، تہاڈی جان دا، تہاڈے مال دا بھلا کرے۔ اور تسی، ایہو کچھ اوقات سی اوہدی، کردا کیویں وفا، اپنی پیاس بجھا نہ سکیا میرا دل دریا۔ اور اس طرح توں آپ لویں گا اپنی قدر گھٹا، ایویں نہ پیا تھارے تھارے اکھیاں نوں چھلکا۔ اور آپے آ جاسن پروانے، ایہدی فکر نہ کر، پہلے کسے بہانے اپنے آپ نوں شمع بنا، پہلے کسے بہانے اپنے آپ نوں شمع بنا۔ اور نویاں ٹیساں لے کے آیا ایں، آکھیا نہیں سی تینوں، اوہ بیلی اے کچ دا ٹوٹا، اوہدے کول نہ جا، اوہ بیلی اے کچ دا ٹوٹا، اوہدے کول نہ جا، اوہ بیلی اے کچ دا ٹوٹا، اوہدے کول نہ جا۔ اور کہنا من درویشاں دا، اپنے اندر جھاتی پا، دل دا ویہڑا ستھرا کر، بوٹا پٹ تکبر دا۔ اور ایس انکھ نوں سانبھ کے رکھ، ویچ نہ ایویں بھنے بھا۔ ایس انکھ نوں سانبھ کے رکھ، ویچ نہ ایویں بھنے بھا، اور آون والے کل دے لئی اج ہی اپنی ساکھ بنا۔ آون والے کل دے لئی اج ہی اپنی ساکھ بنا۔ جناب، بے حد شکریہ۔ جتنے کہ احباب براڈ تشریف فرما او، براڈ نوں لائک کر دینا۔ لائک کرن نال جناب تہاڈا کچھ وی نقصان نہیں ہونا، براڈ نوں لائک کر دینا۔ اور جیہڑے احباب نویں آ رہے او، تہانوں گزارش ہے چینل نوں سبسکرائب کر لینا۔ اور اس توں علاوہ جیہڑا دوسرا چینل ہے اپنا خیال ٹی وی، اوہدے تے وی ضرور وزٹ کرنا۔ اس تے وی اک اج میں ویڈیو اپلوڈ کیتی ہے، ضرور اوہنوں تسی جا کے ویکھ لینا۔ غالباً سانوں 6 توں 7 سال ہو گئے نیں اس تے ورک کردیاں پیاں، یوٹیوب تے ورک کردیاں پیاں اور بوسٹ نہ ہو سکے۔ اوہدی کی وجہ لگی جناب، ایہدے بارے مینوں کوئی وی پتہ نہیں۔ اگر کوئی ٹیکنیکل بندہ جناب ہے ساڈی براڈ تے، تاں اوہنوں گزارش ہے کہ اوہ جناب سانوں ضرور دس دیون۔ اچھا، گل بات ہو رہی ہے بھئی اگنورمنٹ کرن دے حوالے دے نال گل۔ محمد عرفان صاحب فرما رہے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد عرفان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بے حد شکریہ جناب محمد عرفان صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ پنجابی وسیب تے اسی اک نویں نویں شاعری لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے، اور تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور اس طریقے دیاں گلاں باتاں ہوندیاں نیں جناب پنجابی وسیب تے۔ اور خیال ٹی وی تے اسی انفارمیٹو دی ویڈیو اپلوڈ کری دیاں نیں۔ خیال ٹی وی اس توں علاوہ اپنا چینل ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اچھا، گل بات کر رہیا سی کہ جیہڑا بندہ تہاڈے کول جان چھڈا، رسمی طور تے تہاڈے نال محبت کر رہیا یا رسمی طور تے تہاڈے نال تعلق رکھ رہیا ہے، جدوں تہاڈے کول تعلق ختم کرن دی کوشش کرے گا تے تہاڈے نال سب توں پہلے اوہ کی کارروائی جناب تہاڈے تے کرے گا؟ جدوں ایہہ کارروائی آنی شروع ہو جاوے تے سمجھ جانا کہ اوہ بندہ تہاڈے کولوں جناب جان چھڈنا چاہ رہیا اور اوہدی آزادی نال اوہدی جان چھڈ وی دینی چاہیدی۔ ایہہ I am waiter, Muhammad Irfan صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا جناب مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اچھا، گل بات ہو رہی ہے، جیہڑا بندہ تہاڈے کول جان چھڈانا چاہ رہیا، اوہدا طریقہ واردات ایہہ ہوئے گا کہ جناب تہاڈے کول اوہ تہانوں ٹائم تہاڈا دینا گھٹ کر دیوے گا، وعدہ کرے گا تے خلافی ہونی شروع ہو جائے گی۔ جناب، جدوں وی تسی کسے وی میدان وچ نکلو گے تے اوہنوں تسی پچھے ہی پاؤ گے، اگے نہیں آئے گا۔ جدوں تسی کامیاب ہو رہے ہووو گے، اوہدے چہرے دے اُتے جناب بڑی ساری مایوسی ہوئے گی، اور جدوں تسی ناکام ہو رہے ہووو گے، اوہ بڑا خوش ہوئے گا۔ ایہہ وی ایہناں دے کچھ نہ کچھ نشانیاں ہوندیاں نیں۔ محمد عرفان صاحب فرما رہے نیں کہ پوئٹری سٹارٹ لکھتے ہیں۔ پوئٹری جناب، میرے کول مختلف شاعراں دی وی پوئٹری ہوندی ہے اور کدی کدی اپنی گل بات وچ کچھ نہ کچھ کر لئی دی ہے۔ کہنا من درویشاں دا، اپنے اندر جھاتی پا، اور دل دا ویہڑا ستھرا کر، بوٹا پٹ تکبر دا۔ ایس انکھ نوں سانبھ کے رکھ، ویچ نہ ایویں بھنے بھا، اور آون والے کل دے لئی اج ہی اپنی ساکھ بنا۔ آون والے کل دے لئی اج ہی اپنی ساکھ بنا، اور ایہدے وچ ہے سکھ سکون، حق حلال دی روزی کھا۔ ایہدے وچ ہے سکھ سکون، حق حلال دی روزی کھا۔ حرص ہوس جے مارے پھوک، رس جاندے نیں بھین بھرا۔ عمر دا روگ ہے بے کاری، ایہدے کولوں جان چھڑا۔ جھوٹ خدا دی لعنت ہے، سچ دے نال یارانہ لا۔ اور ترلے کر کے سائیں نوں اپنے عیب گناہ بخشا۔ طالب کون اے، کتھوں اے، اپنی جان پہچان کرا۔ اپنی جان پہچان۔ عرفان صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی کیہڑی جگہ توں جناب، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ سانوں وی پتہ چل جاوے۔ محمد عرفان صاحب۔ اور جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیہ رک جاندا اے۔ سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ اور گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی ڈھک جاندا اے۔ بازی طالب ہر جاندی اے، چالا جدوں وی اک جاندا اے۔ بازی، اچھا جناب، فیاض عطاری صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ محمد عرفان صاحب آکھدے پئے نیں کہ میرا یوٹیوب چینل ہے۔ بالکل جناب، تہاڈا وی یوٹیوب چینل ہے، میں تے ایہہ اللہ کرے تہاڈے یوٹیوب چینل نوں بوسٹ مل جاوے۔ میں تے ایہہ پچھ رہیا بھئی تہاڈا جگہ کیہڑی توں ہو جناب، کیہڑی جگہ تے تسی، مطلب کیہڑی جگہ توں بلانگ کردے ہو، میں ایہہ پچھ رہیا۔ ایہہ پچھ رہیا جناب، تہاڈا وی اللہ پاک یوٹیوب چینل نوں کافی، میں تے محنت کافی کیتی ہے، غالباً 6 سال ہو گئے نیں اس تے ورک کردے پیاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل الحمدللہ مونیٹائز ہے، اردو سپیکنگ اور پنجابی دا جیہڑا ہے، ایہہ وی اپنا واچ ٹائم پورا کردا جا رہیا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاڈا اسے طریقے تعاون رہیا تے انشاءاللہ تعالیٰ بہت جلد اپنا واچ ٹائم پورا کر جاوے گا۔ باقی میں تے ایہہ سوچ رہیا کہ جناب محنت کرنا۔ محمد عباس بھٹی صاحب تشریف فرما ہو گئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر محمد علی بھائی، کیا حال چال ہے؟ باقی عوام براڈ والے سب ٹھیک ٹھاک ہیں؟ الحمدللہ جی۔ بھائی محمد عباس بھٹی صاحب، عمان دے نال ایہناں دا تعلق ہے، ساڈی براڈ تے آون دا بے حد شکریہ جناب۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ باقی براڈ والے وی سارے لوک ٹھیک نیں اور اللہ کولوں تہاڈی خیریت دیاں تمنا کردے نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ براڈ نوں لائک کر دینا اور جتنے کہ احباب ہو ساڈے نال۔ اج دا ساڈا ٹاپک سی کہ جناب، جیہڑا بندہ تہاڈے کول اکیا پھردا، جیہڑا تہاڈے کول جان چھڈانا چاہ رہیا، اوہدا طریقہ واردات کی ہوئے گا؟ اوہدا طریقہ واردات ایہہ ہوئے گا کہ جناب، اوہ تہاڈے کولوں، تہانوں اگنور کرنا شروع کر دے گا۔ اگر جدوں وی فون کرو گے تاں تہانوں بزی دا بہانہ لائے گا کہ میں بڑا بزی ہاں، میرے کول ٹائم نہیں ہے، یا مختلف بہانے لائے گا اور زیادہ پیار جتائے گا۔ بہانے وی لائے گا تے پیار وی زیادہ جتائے گا، تے سمجھ لینا کہ بندہ ہن ساڈے کولوں جناب جدا ہون والا ہے۔ گھیر لیا اے جیہا کسے ہنیرے اوہنوں، کوئی شے نہیں دسدی چار چفیرے اوہنوں۔ اور مینوں پیار جتاون والے توں ہی پچھ، مینوں پیار جتاون والے توں ہی پچھ، چنگے کیوں نہیں لگدے سجن میرے اوہنوں، چنگے کیوں نہیں لگدے سجن میرے اوہنوں۔ اور عقل دی گل جے اوہنے مننی ہی نہیں کوئی، عقل دی گل جے اوہنے مننی ہی نہیں کوئی، کیہڑا متاں دیوے شام سویرے اوہنوں، کیہڑا متاں دیوے شام سویرے اوہنوں۔ اور لبھدا رہندا اے بس ہکو طرح اجاڑاں، لبھدا رہندا اے بس الو طرح اجاڑاں، دو اکھیاں نیں بھاویں دسدے ڈیرے اوہنوں۔ اور طالب نے تے جی لینا سی اوکھے سوکھے، لے کے بہہ گئے جھورے میرے تیرے اوہنوں، لے کے بہہ گئے جھورے میرے تیرے اوہنوں۔ جناب، مختلف شاعری وی آپاں شامل کردے چلاں گے، نال گل بات وی کردے چلاں گے۔ اج دا وی لاگ بڑا ہی خاص ہوئے گا، انشاءاللہ تعالیٰ میں اپلوڈ کراں گا اس تے، تسی ضرور اوہنوں ویکھ لینا۔ اور اس توں علاوہ خیال ٹی وی نوں تھوڑی جیہی توجہ دیو۔ خیال ٹی وی اتے ویڈیو اپلوڈ لیٹ کرن دی وجہ توں اوہناں نے میری ایڈ، جیہڑی ایڈ ہوندی سی نا، ایڈ روک لئی۔ 24 گھنٹے توں اوہناں نے وارننگ دے دتی بھئی اگر تسی ہر 24 گھنٹے بعد تسی ویڈیو اپلوڈ کردے ہو تاں فیر ایڈاں چلن گیاں، ورنہ ایڈ نہیں چل رہی اوہدے اتے جناب۔ محمد علی بھائی، نات کو آپ جلدی چلیں گے براڈ سے، رات کو آپ جلدی چلے گئے براڈ سے۔ جی، راتی ادھا گھنٹے دی براڈ ہے ایہہ دوسرا عباس بھٹی صاحب، اس واسطے تھوڑی جیہی تھکاوٹ وی ہے، جس دی وجہ نال زیادہ جلدی جانا پیا۔ تسی انتظار کردے رہے، اس انتظار واسطے میں معذرت خواہ۔ شوکت بھٹی صاحب وی امید ہے کہ خیریت نال ہوسن۔ سانوں جناب ثقلین بھائی دا وی انتظار ہے۔ ثقلین بھائی سیالکوٹی، اوہ وی ساڈی براڈ تے آندے ہوندے نیں اور اللہ کرے تے ثقلین بھائی ٹھیک ٹھاک ہون۔ اصل وچ میں اج ہن مائیک دا کوئی جگاڑ تاں لایا، مائیک وی میرے کول کوئی نہیں، مائیک خراب ہو گیا تے لاہور دا چکر بس لگدا ہے تے فیر اوتھوں مائیک لے کے آواں گے۔ اس نے تے حال نہیں پچھنا تیرا، کتھے لے آیا ہیں توں دل کملیا۔ عباس بھٹی صاحب، ہو گئے ہو فری؟ تسی بالکل مکمل فری ہو یا کہ کم نال کر رہے ہو؟ کی کر رہے ہو اج کل؟ کیونکہ تسی عید دا سیزن تاں تہاڈا لگ گیا، اور اس توں بعد کی ہوندے نیں؟ ہمارے کمنٹ شو نہیں ہو رہے۔ جی، تہاڈے کمنٹ شو ہو رہے نیں مینوں۔ میں تہاڈے کمنٹ شامل وی کر رہیا۔ محمد فیض طاری صاحب، تہاڈے کمنٹ کیوں نہیں شو ہو رہے؟ بالکل شو ہو رہے نیں۔ درویشاں دی آکھی ہوئی اوہنے گل وساری کیوں؟ سمجھ نہیں آندی خبرے اوہندی مت گئی سی ماری کیوں؟ اور ہن جے ملبے اتے بیٹھا پیا دہائی دیندا اے، اوہنوں پچھو اوہنے جیہی کچی کادوں ساری کیوں؟ اوہنوں پچھو، اوہنوں پچھو اوہنے جیہی کچی کدھ اساری کیوں؟ اور اس طرح جے راہے سٹ کے بہہ جانا سی کملے نے، اوہنے اپنے سر تے چائی گڈھڑی اینی بھاری کیوں؟ اور اس پرے نوں اوہ تے اصلوں بھلی پائی بیٹھا سی۔ میرا دوست اے ایہو کجھ، میں اوہدی گل نتاری کیوں؟ میرا دوست اے ایہو کجھ، میں اوہدی گل نتاری کیوں؟ اور میں جینوں سب جھیڑے چھڈ کے دلوں بجانوں منیا اے۔ میں جینوں سب جھیڑے چھڈ کے دلوں بجانوں منیا اے۔ میری ذات نمانی توں اوہ ہوندا اے انکاری کیوں؟ میری ذات نمانی توں اوہ ہوندا اے انکاری کیوں؟ میں تے سوچ رہیا واں جے ایتھے کوئی جیوندا دسدا۔ بند پئے نیں ورھیاں توں اس گھر دے بوہے باری کیوں؟ اور ویلے دا کوئی منصف سانوں ایہو گل سمجھا دیوے، اصل اصیلاں دے اتے ہے نیچاں دی سرداری کیوں؟ اصل اصیلاں دے اتے ہے نیچاں دی سرداری کیوں؟ ایہو پچھ کے دسے کوئی شہر دے افلاطوناں توں، سچا سودا پیار سی جیہڑا، بنیا جنس بازاری کیوں؟ اور طالب جیہے سدھے سادے بندے اوکھے لبھدے نیں، ایہناں نال زمانہ خورے کردا ہے عیاری کیوں؟ ایہناں نال زمانہ خورے کردا ہے عیاری کیوں؟ اچھا جناب، تھوڑی جیہی اپنی گل بات وی ہو جاوے اس حوالے دے نال کہ یوٹیوب چینل دے اتے ورک کردیاں نوں مینوں کافی مدت ہو گئی اور براڈ تے لائیو ہوندیاں نوں وی کافی مدت ہو گئی، غالباً سال توں اتے ہی دن ہو گئے نیں۔ میں روزانہ ریگولر لائیو ہو رہیا، ریگولر میں آ کے ایتھے ورکنگ کر رہیا، لیکن بوسٹ نہ ہون دی کی وجہ ہے، ایہدی مینوں کوئی سمجھ نہیں آئی۔ میں ساری یوٹیوب کھنگال لئی ہے۔ ہن ایہہ ہے کہ یوٹیوب ٹیم دے نال چیٹ کرنا باقی ہے، اوہ وی انشاءاللہ تعالیٰ اج کر کے ویکھنے آں کہ ایہدے وچ کوئی اگر ٹیکنیکل بندہ ساڈے نال ہے، سانوں جناب ضرور دس دیوے۔ چھڈ ایہنوں میں سکدا نہیں ہاں، ایہنوں اگر چھڈاں گا نا تے فیر ساری زندگی دے مہنے طعنے وی مینوں ملنے نیں، اور فیر دوبارہ میں جیہڑے کم نوں میں چھڈ دیاں، اوہ دوبارہ کم میں نہیں کردا، کیونکہ میں اس کم نوں اوہدا اخیر ویکھ کے اوہنوں چھڈنا ہوندا ہے کہ آخر جدوں میں چھڈنا ہے، اس توں بعد اس کم وچ وی فائدہ کوئی نہیں ہونا، دوبارہ میں نہیں کرنا۔ ایہنوں اتنا تیکر لے جانا چاہ رہیا کہ دوبارہ یا تے فیر میں کامیاب ہو جاواں تے یا فیر دوبارہ میں ایہدے نزدیک نہ جاواں۔ اوہ اپنی موج چ۔ تے تسی کی آکھدے ہو، چینل بوسٹ کر سکدا ہے کہ نہیں کر سکدا؟ ضرور اپنی رائے دا اظہار کرنا۔ جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ اللہ دی کریمی ہے کہ جیہڑے غیر مناسب لوگ آن، اوہ میری زندگی چ دور دور ہوندے گئے۔ بعد وچ اوہ ویکھدے ہونے نیں میری، شاید ہو سکدا کہ براڈ ہی ویکھدے ہون۔ جتنے کہ مطلب غیر معیاری لوگ آن، الحمدللہ اپنے آپ ہی میری زندگی چوں غائب ہوندے گئے۔ اگر کوئی غیر بندہ، غیر معیاری بندہ تہاڈی زندگی چوں ڈیلیٹ ہو رہیا ہے تاں غم نہ کرو۔ اللہ پاک جو وی تہاڈے واسطے کرے گا، بہتر ہی کرے گا، کیونکہ اک رستہ بند تے 100 کھلے۔ تہاڈے واسطے اللہ بہتر توں بہترین کر رہیا ہوندا ہے، لیکن انسان ہی ہے۔ اللہ بندے نوں بڑا وڈا نواز رہیا ہوندا ہے، لیکن بندہ وی تھوڑی ضروریات تے اپنی قناعت کر کے بیٹھا ہوندا ہے۔ ضرور کرے گا انشاءاللہ تعالیٰ جی، بالکل جی، محمد فیض طاری صاحب ضرور کرے گا۔ اگر اس طریقے محنت جاری رہی تے انشاءاللہ تعالیٰ بہت جلدی کرے گا۔ اج تسی بڑے لیٹ ہو براڈ تے آون دا، اوہدی کوئی ریزن the پتہ نہیں لگا۔ محبت دی بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ اور تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ اچھا جناب، ہو جائے گا۔ میں اس تے براڈ تے آئی دا اس واسطے کر کے کہ ایہدا واچ ٹائم پورا ہووے، اور انشاءاللہ تعالیٰ واچ ٹائم تے پورا ہونا ہے۔ ہر رات توں بعد اک سورج نکلدا ہوندا ہے، دن ہوندا ہوندا ہے، اور ہر دن توں بعد اک رات ہے۔ انشاءاللہ تعالیٰ اجے تک تے اسی اوتھے چل رہے ہاں کہ ہو جائے گا انشاءاللہ تعالیٰ۔ مینوں بڑی پکی امید ہے کہ انشاءاللہ تعالیٰ اگر محنت جاری رکھی تے ایندا واچ ٹائم we پورا ہو ہی جانا ہے۔ تسی کیہڑی کیہڑی جگہ توں سانوں جناب ویکھ رہے ہو، اپنے کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دیو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ سب توں پہلے اج ساڈے نال آئیاں سن سونیا عزیز نعت خوان نیں، اوہ سب توں پہلے انہاں the message ساڈے نال آیا۔ تہاڈا بے پناہ شکریہ جی۔ اگر تسی ویکھ رہے ہو تے اک میسج ہور کر لینا، اگر نہیں ویکھ رہے ہو، چلے گئے ہو، تے فیر تہانوں خدا حافظ۔ بنی ہوئی ہے۔ اچھا، سونیا عزیز آئیاں اور اس توں بعد کوئی انگریز آئے۔ پہلے کافی لوگ آئے نیں، 13 توں 14 لوگ ہو گئے سی اور بعد دے وچ فیر آہستہ آہستہ اوہ چھڈ کے جاندے رہے۔ اسے کر کے پیا وچھوڑا، پے گئی کھور اداسی۔ میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ اور ہور وی اک اجوڑ بہانہ بنیا پیار دی راہے۔ اوہ سکھ وسدا شہری، میں ساں دکھیے پنڈ دا واسی۔ اور ہن کوئی بھل بھلیکھے بھاویں اوہدا سنگ سہیڑے۔ نہیں تے کیہڑا کملا اکھیں ڈٹھا مورا کھاسی۔ نہیں تے کیہڑا کملا اکھاں ڈٹھا مورا کھاسی۔ اور شک نہ دلوں مٹاوے بھاویں دیوے لکھ تسلی۔ کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی۔ اور بھاویں رات، بھاویں رات رڑی تے بھکھا بھانا پیا گزارے۔ عشق پروہنا مکری عقل دے ڈیرے کدی نہ جاسیں۔ عشق پروہنا مکری عقل دے ڈیرے کدی نہ جاسیں۔ اور جد وی اوکھا ویلا آوے، پرتے کوئی نہ پاسا۔ سڑدی روے حیاتی روٹی، سڑدی روے حیاتی روٹی، سڑے جیویں اکواسی گیا سی۔ کملا سانوں جٹ کری دا۔ اچھا جناب محمد علی بھائی، ایک نیند ہی تو ہے، ایک نیند ہی تو ہے جو رات بھر آتی نہیں، اور ایک ضمیر ہے جو ہر وقت سویا رہتا ہے۔ بھائی واہ، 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 واہ۔ بالکل جناب، ایسے طریقے ہے کہ ضمیراں دی کمزوریاں جیہڑیاں نیں، اوہ تہانوں نظر آ رہیاں نیں۔ تسی سوشل میڈیا دے نال اگر اٹیچ ہو تاں تسی روزانہ ویکھ رہے ہو کہ جنہاں لوکاں دے ضمیر سوں گئے نیں، اوہناں کولوں کی کی کم سرزد ہوئے نیں۔ نہ اوہناں نوں کوئی ماں دا پاس رہیا، نہ کوئی دھی دا پاس رہیا، نہ کوئی بھرا دا پاس رہیا، اور نہ ہی اوہنوں کوئی اخلاقیات دا پاس رہیا۔ اوہناں نے جناب خوب اپنے، کیویں آکھدے، لاشعوری کول کم لیندے ہوئے رشتے وی پامال کیتے، حتیٰ کہ اپنی جان تکر دا نقصان کیتا۔ اس واسطے ضمیر دا زندہ ہونا، ضمیر دا تر و تازہ ہونا ایہہ ضروری ہے۔ اور ضمیر نوں تر و تازہ ہون واسطے، کرن واسطے جناب اچھیاں بندیاں دی صحبت وی ضروری ہے۔ اگر تہانوں اچھیاں دی صحبت میسر آ گئی ہے تے فیر تہاڈے ضمیر جیہڑے نیں اوہ تر و تازہ رہن گے۔ اور ضمیر کولوں کدی وی کوئی ایسی، بڑی سوہنی گل کیتی ہے عباس بھٹی صاحب نے، تہاڈی گل سانوں بڑی پسند آئی۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا، ہر واری میں ایہہ سوچ کے آؤنا کہ اج دی براڈ تے آواں گے تے براڈ بہت زیادہ بوسٹ کرے گی۔ ہر روزانہ میں ایہہ سوچ کے آؤنا، لیکن براڈ بوسٹ نہیں کر رہی ہوندی۔ اس واسطے فیر میں وی بے دل ہو کے چلا جانا۔ بہرحال، کوشش جاری و ساری ہے، ان شاء اللہ تعالیٰ ہک نہ ہک دن اوہ ضرور آئے گا کہ ایہہ ساڈے دوویں چینل خیال ٹی وی اور پنجابی وسیب ان شاء اللہ تعالیٰ اپنی منزل دی طرف گامزن ہو جان گے۔ ویسے تاں پنجابی وسیب دے واچ ٹائم تھوڑا ہی بقایا ہے، باقی ایہدے تے وی ویوز the مسئلہ ہے اور خیال ٹی وی تے وی۔ کیہڑے کرمیں۔ اچھا، محمد علی بھائی، وہ اتنا حسین تھا کہ ہم نے اس کو دل دکھانے کی بھی اجازت دے رکھی تھی۔ اچھا، محمد علی بھائی، وہ اتنا حسین تھا کہ ہم نے اس کو دل دکھانے کی بھی اجازت دے رکھی تھی۔ بھائی، کمال کر دے ہو۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد وہ دن آئے گا اور ان شاء اللہ تعالیٰ، بالکل جو دن بہت چھیتی دن آئے گا۔ محمد فیض خان صاحب کا بڑا شکریہ۔ میں براڈ تے آون توں پہلے بڑا ہیپی ہاساں، خوش باش ہاساں۔ جیویں میں براڈ تے آیا ہاں، نال ہی جناب تھوڑی جہی ٹینشن مینوں ہو گئی۔ اس واسطے کہ اک دوست نے فون کیتا سی کہ جناب تسی براڈ تے آؤ، اور جدوں میں براڈ تے آیا، اوہ خود آیا ہی نہ۔ دل بڑا پریشان ہویا۔ میں کہیا، مینوں کہہ کے آپ آیا ہی نہیں، ایہدی وجہ توں اوہ تھوڑا جیہا مینوں ہو گئی۔ براڈ ادھا گھنٹہ ہی چلے گی، بہت ادھے گھنٹے توں بعد میں بند کر دیاں گا، کیونکہ میں فیر ایہدے واسطے خیال ٹی وی واسطے ویڈیو بناون بیٹھ جاواں گا۔ سارا دن میرا ایہو ہی کم ہوندا ہے، پنجابی وسیب واسطے وی لاگ بنانے یا کہ خیال ٹی وی واسطے ویڈیو بنانی۔ بس سارا دن دا ایہو ہی میری مصروفیات ہوندی ہے، اس توں علاوہ کوئی مصروفیات نہیں ہے۔ اور تہانوں دوستاں نوں گزارش ہے کہ اس تے ہور وی ویڈیو نیں، خالی براڈ ہی نہیں ہوندی، باقی ویڈیو نیں، کدی کدی ویکھ لیا کرو، اوہدے نال ہی واچ ٹائم بن ہی جانا ہے تے چھیتی بن جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ لو جی، ادھا گھنٹہ ہو گیا، میں تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ ان شاء اللہ تعالیٰ زندہ رہے تے فیر ملاقات ہوئے گی۔ اج دن نوں فیر ان شاء اللہ تعالیٰ براڈ تے دوبارہ آواں گا۔ محمد ثقلین سیالکوٹی صاحب آئے نیں جناب، سیالکوٹ دی سرزمین توں آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ کی حال چال ہے جناب؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کم تے ہو یا گھر ہو، کی کر رہے ہو؟ سانوں کوئی اپنے بارے وی دسیا کرو، تہاڈا سانوں بڑا فکر رہندا ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ہنجوں ڈگن لگ پیندے نیں لفظ کوئی وی لکھاں، کی پردیس گئے بیلی نوں حالت گھر دی لکھاں۔ اور دکھاں درداں ڈکیا رستہ میرا عرصہ ہویا، اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں، اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں۔ اور اندر دا جے دساں اوہنوں اپنا حال حوالہ، پھٹڑ سوچاں لکھاں یا دل اپنا روگی لکھاں، پھٹڑ سوچاں لکھاں یا فیر دل اپنا روگی لکھاں۔ اور وج وجا کے تاہیوں ساتھوں گل نہیں کیتی جاندی، ساڈے اتے ڈر تے خوف دی ہے سرداری لکھاں۔ جی ہاں، ابھی کام پر پہنچے ہیں۔ محمد علی بھائی، میں نے مناسب نہیں سمجھا کہ امن کی رسائی ابھی محبوب بھی قدموں میں لاؤں اور مر نہ جاؤں۔ اچھا جناب، بالکل جی اسے طریقے۔ جی ہاں، اچھا جناب ثقلین صاحب، تسی ہن کم تے جا رہے ہو، ایہہ ورکنگ the time ہے۔ میں انشاءاللہ تعالیٰ فیر براڈ تے آواں گا۔ ہن میں براڈ بند کرنا چاہ رہیا، تسی اپنا کم کرو، کیونکہ تہاڈے کم ضروری نیں، براڈ بالکل وی کوئی ضروری نہیں ہے۔ اور تسی کم توں جدوں فری ہووو گے، جیہڑا فری وقت ہویا، اوہ میرے واسطے، اوہ میرے حصے چ ہے۔ میں سمجھ رہیا سی کہ شاید مخصوص ٹائم وی میرے واسطے، اوہ فری ٹائم جیہڑا ہے، اوہ زیادہ بہتر ہے۔ تہاڈے کم دا حرج وی نہ ہووے تے ساڈی براڈ وی، انشاءاللہ تعالیٰ تسی ساڈی براڈ تے وی آ سکو۔ اجازت لینا چاہ رہے ہاں۔ انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، ملدے رہاں گے۔ دوبارہ میں براڈ تے آواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کر دتی، اگر ٹائم لگے تاں موڈ اجازت دیوے تو ضرور وزٹ کر لینا۔ فی امان اللہ، پاکستان زندہ باد۔ میرے دوست پائندہ، ابھی براڈ پلیز بند نہ۔